تے کیوں اساں کچن ہے، کچن وی ڈھانی ہے تے اور دیوار وی ڈھانی ہے تے پرلے پلے گراج بنیا، گراج وی ڈھانا ہے تے اس پلے کمرہ بنیا، کمرہ وی ڈھانا ہے۔ سارا کوئی اتھے نواں بنے دا اس پلے نا۔ لو جی، ڈاکٹر صاحب تے بیٹھے ہی کونی، پتہ نہیں کدھر گئے نیں۔ ہاں جی، ایہہ 350 ہے، 150۔ سیب 300 روپے کلو۔ پائیں پورے یار، توں گلیں لگ گیا، میں گھٹ نہ پا سکے۔ واہ جی، کڑک دم چاہ۔ شاباش۔ راگ کدھر جانا ہے؟ ہائے ہائے ہائے، چس آ گئی ہے۔ فراز نوں۔ آ فراز نوں جدوں آکھیا لے، پرسوں جانا ہے۔ پرسوں جانا؟ آ پرسوں۔ السلام علیکم۔ ہاں جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں جناب، تسی وی ٹھیک ہو؟ مینوں تھوڑا بخار ہویا، میں وی ٹھیک ہو جانا انشاءاللہ تہاڈی دعا نال۔ تے اج دی ویڈیو شروع کرنے آں۔ تے ٹائم تے 12 دا وج گیا، ہن پٹھے وڈھن آئے۔ تے چاچو جان نے آکھیا، "توں بہہ تے میں پٹھے وڈھنا۔" تے چاچے نے چاہے سیل لا لیا تے ہن نبیڑا چاچا کری آوندا۔ ماشاءاللہ، واہ واہ نبیڑا ہویا، ویکھو۔ اچھا، قسم والی گل، بخار قسم نہیں پیا چکدا۔ شامی تینوں گوشت بھن کے کھوایا تے جے تینوں بخار ہوئے آ۔ او چاچا، فارمی کھوائی نا، جے دیسی مرغی اک دے سٹ توں تے کی ہو جانا آ؟ پٹھے وڈھ اتھوں اٹھ کے۔ پٹھے وڈھ اتھوں اٹھ کے۔ اسی جناب بہنے آں اتھے تے چاچا پٹھے وڈھ سٹدا ہے۔ تے میں کہیا چلو جناب اسی اٹھ کے پٹھے وڈھ جا کے۔ او چاچا، رولا نہ پایا کر، خدا دا ناں ای۔ شامی بخار گوشت کھوایا بھن کے تے توں ایہہ بخار نہیں تیرا لتھا۔ او چاچا، گوشت سارا توں کھا چھڑیا، میں کے کھادا ہے؟ میں کھادا گوشت، توں پٹھے وڈھ جا کے۔ نیچے بہن دیندا چاچا۔ ہائے ہائے ہائے۔ بخار بہت زیادہ، ساری رات ستا نہیں ہے، ساری رات سردی لگدی رہی، پورا جسم درد کردا رہیا۔ تے سان لائی نے تے چاچے آکھیا دیسی مرغی کھا، ٹھیک ہو جاندا، بٹ چاچے دیسی مرغی نہیں دتی ہے، فارمی آندی، اوہدا کوئی فائدہ نہیں ہویا۔ پٹھے وڈھ دیسی مرغا۔ دیسی۔ موٹا گوشت کوئی اسی بھن کے تے توں بڑا پٹھے وڈھ تر کے۔ او چاچا، کتھے موٹا کھوائی؟ ہاں جی جناب، ہن اسی بہہ کے ریسٹ کرنے۔ کوئی چاچو جان نے آکھیا توں بہہ کے ریسٹ کر، میں پٹھے وڈھ سٹنا، کوئی مشکل۔ یار ریسٹ نہ کرے، ہور بندہ کے کرے؟ بخار ہے بندہ۔ پٹھے وڈھو۔ چاچا، قسمے اٹھن ہی نہیں پیا ہوندا، انہاں کو لگ۔ نہیں پیا ہوندا۔ کل جمعرات ہے، میں تینوں موٹا گوشت کھواں دا۔ ہے پکی گل؟ پکی گل ہے۔ اللہ لے وا، چاچے تے خوش کر چھڑی اک واری۔ جمعرات کل، پیسے پہلے ہن جمع کرا سکدا۔ نہیں، کل میں تینوں گوشت لیا کھواں دا، توں پٹھے وڈھ، موٹا گوشت نہ کھواں۔ ہے پکی گل؟ تیری کس لے جائے دی۔ اک منٹ، پیسے آئے نے کہ نہیں؟ اے نہیں، قسم دے نا۔ چل دے اراں۔ نہیں، میں نہیں دیندا۔ چل دے نا اراں، تاں میں وڈھاں دا۔ نہیں، میں نہیں۔ او چل دے، قسم دے نا، اک منٹ۔ توں مہربانی کر، توں پٹھے وڈھے نا، اللہ دی قسم تے کھواں دا لیا کے تینوں موٹا گوشت۔ ویکھ لئیں چاچا، جے کل جمعرات ہے، جے توں گوشت نہ کھوایا، پھر ویکھیں۔ چلو جی۔ تیری کس لے جائے۔ لو جی، چاچو جان نے آکھیا توں میں نال پٹھے وڈھا تے کل جمعرات ہے، میں کل تینوں موٹا گوشت لیا کے کھواواں دا۔ ہن وڈھنے آں پٹھے تے پٹھے وڈھ کے گھر چلنے آں تے صبح کو موٹا گوشت کھانا ہے۔ لو جی، پٹھے شٹھے لیا کے، نہا دھو کے، کپڑے شپڑے چینج کر لئے نے۔ اگے اسی مستری لائے نے تے کیوں اساں کچن ہے، کچن وی ڈھانی ہے تے اور دیوار وی ڈھانی ہے تے پرلے پلے گراج بنیا، گراج وی ڈھانا ہے تے اس پلے کمرہ بنیا، کمرہ وی ڈھانا ہے۔ سارا کوئی اتھے نواں بنے دا اس پلے نا۔ ہاں، فاری لگے ہیں۔ ہلا۔ کیوں اساں گراج اگے ادھر بنیا، گڈی نوں بڑی مشکل ہو کے ایہہ وڑدی ہے۔ تے کچن ڈھا کے کچن وی وڈا کرنا ہے۔ تے اتھے کمرہ بنے دا تے کمرے دے نال دے سامنے گراج بنے دا، کیونکہ گڈی سدھی اتھوں گراج دے وچ وڑے دی۔ اگے کیا کمرہ بنیا، فالتو سامان سارا ایہدے چ رکھی دا آ، اوہناں نوں وی پٹاں دے۔ اور اگے بجلی دا سارا نظام ایتھے لایا، ہن ایتھوں پٹ کے پراں لانے آں سائیڈ تے، تے کوئی ایسے سارا کچھ آ جائے دا۔ ہاں جی، سناؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ لگے ہو؟ ٹھیک ٹھاک جی۔ ہن کتھے لاؤ دے؟ اچھا، اس پلے۔ صحیح ہو گیا۔ ساری سریا سدھا کر، میں گڈی کڈھنی ہے باہر۔ ایتھے چک سو اندر ہو جائے۔ ویکھ چھڈیں نا۔ چل 2 منٹ ایتھے رس، میں گڈی کڈھ لاں۔ لو جی، اسی ہن چلنے آں ڈینگے، جا کے اپنی دوائی لینے آں، کوئی طبیعت خراب اے، سارا جسم درد کر رہیا۔ ہن چلنے آں ڈینگے، اس دوائی لینے آں، ڈینگے جا کے ملنے آں۔ لو جی، اسی نکل پئے آں ڈینگے نوں تے نال مالک صاحب وی بہا لئے نیں۔ مالک صاحب بوہے بیٹھے آہندے نیں میں وی جانا۔ میں چلو جناب لگے چلنے آں، ہن چلنے آں ڈینگے۔ آئے مالکا، وال شال بڑے کٹائے جے اج۔ ہاں۔ آہ کتھوں کٹائے نیں؟ دوپہرے۔ دوپہرے کٹائے جے۔ لو جی، ڈینگے اسی پہنچ آئے آں۔ ہاں جی، ڈینگا شہر اے۔ لو جی، ایہہ کلینک اے ڈاکٹر صفدر صاحب دا، ہن ایتھوں دوائی لینے آں۔ لو جی، ڈاکٹر صاحب تے بیٹھے ای کونی، پتہ نئیں کدھر گئے نیں۔ لو جی، دوائی اسی لے لئی، ہن تے دو تن چیزاں لینیاں نیں، اوہ لینے آں، فیر اگلا نظام ویکھنے آں کی کرنا۔ اور مالک صاحب وچ ای بیٹھے نیں گڈی دے۔ او مالک، سنا ہاں، کی حال اے تیرا؟ ٹھیک اے؟ کرماں والا، مینوں تے ڈاکٹر ٹیکہ لائی، ٹھوکی سو بانہہ تے۔ اللہ کاکا تینوں دے دا۔ اگلے لا لے۔ ٹینشن نئیں لینی، بڑا فراڈی بندہ توں۔ ہاں جی، ڈاکٹر صاحب ٹیکہ لایا بانہہ تے۔ تہانوں پتہ اے ڈاکٹر صفدر صاحب ہوندے نیں، ٹیکہ ضرور لاندے نیں، بے شک بخار ہووے یا نہ ہووے، ٹیکہ اوہناں دا پکا اے۔ لو جی، ہن پاسپورٹ پہلے PDF کرانا، پہلے پاسپورٹ نوں PDF کرانے آں تے فیر دو تن چیزاں ہور لینیاں، فیر اوہ لینے آں، فیر گھر چلنے آں۔ ایں صاف جیہا ہووے جناب۔ ہاں۔ لو جی، مالٹے لینے آں پئے ایتھوں۔ میں مالٹے لے چلیے، آپوں تے کونی کھانے، نکے ای پئے کھان دے۔ ہاں جی، ایہہ 350 اے، 150۔ سیب 300 روپے کلو۔ پائیں پورے یار، توں گلیں لگ گیا، میں گھٹ نہ پا سکے۔ اور سیب؟ سیب کس طرح؟ 300 روپے کلو۔ لو جی، جیہڑا جیہڑا سامان لینا اے، سارا اسی لے لیا۔ ہن چلنے آں گھر۔ شاباش۔ پیمپر نے، سودا اے تے ہور ونڈا لیا مجھاں واسطے۔ مالک صاحب، کوئی شے کھانی؟ او کھا لیا کر۔ نئیں، کوئی نئیں کھانی، کھا لے۔ چنگا ای؟ نئیں۔ ہاں۔ لو جی، ایہہ بشارت ہوٹل، ہن ایتھے چاہ پینے آں۔ باوے ہوری آہندے نیں چاہ پینی اے۔ ہاں مالکا، چاہ پینی اے ہن؟ چلو جناب، چاہ پیانے آں تہانوں۔ شاباش۔ لو جی، چاہ آ گئی اے۔ واہ جی، کڑک دم چاہ۔ شاباش۔ شاباش۔ ہاں مالک صاحب، پکوڑا نہ نال ہو جے؟ او لے آواں کے؟ او لے آواں تھوڑے جیہے، خیر کھا لے، بھکھ تے لگی، ایویں پیا مارنا۔ ہو گیا۔ ہو گئے؟ صحیح ہو گیا۔ ایہہ مالک صاحب وی آہندے نیں، رہن دے، ہو گئے تیرے پکوڑے۔ اے فراڈیا۔ عینک لگدے آ۔ آئی عینک وی تینوں لے دینا، پہلے چاہ پی ہاں۔ لو جی، ہن پینے آں چاہ تے فل انجوائے کرنے آں۔ ہائے ہائے، سوادی چاہ بشارت ہوٹل دی بڑی۔ ہاں، مالک صاحب نے پکوڑے وی لیا دتے نیں، کھا ہاں۔ فراز کدھر جانا اے؟ ہائے ہائے ہائے، چس آ گئی، ہیں؟ فراز نوں۔ او فراز نوں جدوں آکھیا لے آن، پرسوں جانا اے۔ پرسوں جانا؟ آ، پرسوں۔ ایئرپورٹ۔ آ، ایئرپورٹ تے جانا۔ اللہ دے راہ تے کمائی دی مدد کر لے، وڈے اوہدے تے۔ ہاں جی جناب، اسی فارغ ہو گئے آں، چاہ شاہ پی لئی، ہن چلنے آں گھر، کیونکہ طبیعت بہت زیادہ خراب ہو رہی اے، سر درد کر رہیا، جسم سارا درد کر رہیا، کھانسی آ رہی اے۔ ہن چلنے آں گھر، جا کے دوائی شوائی کھانے آں، آرام کرنے آں تے اج دی ویڈیو ایتھے ختم کرنے آں۔ انشاءاللہ صبح ملاں گے نویں ویڈیو وچ، اپنا خیال رکھیو۔